ساڑھے سنگی جناب ساڑھے پائی ساڑھے علاقے نے جناب جنگیر بندشتا حال مقیم مسکت مران انہاں نا انہاں نی فرمیشن مطابق شہر محترم جناب سائن بیران صاحب نا شیر پردیسی روارے اس طرح لکھنے نے لکھتا ہوئے لو میرے جناب دوستو لو میرے جناب میرے دوستو میں فون آخری ڈم ڈمیا ہوئی جی ہمارے سکرانے نے دوستی کی بیٹھے ہوئے اس والا دوست چودھری شمع جس محفل میں آج موجود کوئی نہیں اس میرے دوست کی یاد لال تازہ کرسا تپائی رمضان صاحب جن تلق چوہا خالصہ نالا کل فام رایا صاحب جن تلق مری نالا پٹی نہیم صاحب اور پٹی صاحب بڑا پیارا جیا دوست راشد مناس راجہ جن تلق چوہا خالصہ نالا میرے دوست جناب عرفان صاحب جن کندر تو تشریف دے آئے راجہ تارک صاحب راجہ جمیل راجہ پرویز آل مقیم سعودی عرب راجہ سپن محمود جنڈو آف پنگالا راجہ جنگیر بندش آف گروٹا جو شکیر صاحب جنہاں تلق میر پور ادار کشمیر آف اے مشترکہ جی میرے دوستان نے فرمیش یاد رکھیا فرمیش پہ کر رہے ہیں رہدہ جنگی بندش صاحب جناب محمد تارک صاحب محمد عرفان صاحب محمد گربان صاحب آل مقیم یوکے دیکھ جناب قاسم حسین صاحب استاد الاستاد سائیں صاحب نے لکھی گل اس طرح لکھنا نے Okay.
سياسي سلسلة میں شعر پیش ہے فرمائش کرنا جناب پٹی نعیم صاحب راجہ گلفام صاحب جنہاں تعلق مرین علا راجہ رمضان صاحب جنہاں تعلق چوئن علا ڈاکٹر بعید صاحب جنہاں تعلق چوئن خالصان علا انیس پٹی صاحب راول پنڈی ہر بڑے پائی جناب پٹی نعیم صاحب نے بڑے پیارے جی سنگی راشد مناس آف چوئن خالصان شعر قبل از وقت محفل پیش ہویا اینا دوستان نے اصرار پر محفل دوبارہ شعر پیش ہونا انا میرے مرشد پاک میں تیرے در تے آیا ہوں جدو میں چلے ہوں اس منزل وچ ہزار خان قدم رستے وچ رکاوٹاں پیش آئی ہوں لیکن میں انہاں رکاوٹاں نہیں پرواہ نہیں کیتی پھر بھی تیرے دیار تک آ گئی ہوں کیوں بس تیری رضاواں نوں نال لے کے جانا اسا منگتے ہیں تیرے در تے تیرا کم اداتا خیر پانی اس میری چولی نلد رکھی ہوں میں تیرے دربار تے اج اپنی چولی پھلا رہی ہوں تو اس مقام تے میری سرکار نہ چھوٹا جیا خیال جیو جی